ہر مکتبہ فکر دیاں کتاباں دے اندر خطبہ بھی موجود ہے اور او عہد بھی موجود ہے جس وقت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ سواری تے سوار ہون لگے میدان کربلا دے اندر جان واسطے یزیدیاں دے نال لڑن واسطے آپ نے جو اپنے گھر والیاں نو اپنی آل نو مستورات نو اور سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے جو وصیت فرمائی اور نصیحت کی تھی وہ تمام مکتبہ فکر دیاں کتاباں دے اندر کتب دے اندر موجود ہے، وہ خطبہ موجود ہے۔ ہاں تعصب دی بنا تے اگر کسی دی اکھاں تے پٹی بن جائے بغض دی تے کسی نو نظر نہ آوے تے او تے کسی دا گناہ نہیں، او تے ان دی بدبختی ہے، ورنہ تمام مکتبہ فکر دیاں کتاباں دے اندر یہ بات موجود ہے کہ امام حسین رضی اللہ تعالیٰ جس وقت میدان کربلا دے اندر جان لگے نا سواری تے سوار ہون لگے اپنے گھوڑے تے، تو آپ نے تمام اہل بیت اطہار دے مستورات نو بلکہ حتیٰ کہ سیدہ زینب رضی اللہ عنہا دا نام لے کے آپ نے قسم لئی، آپ نے فرمایا توانو اللہ دی قسم ہے میرے نال عہد کرو کہ میری شہادت تو بعد نوحہ نہیں کرو گی۔ میں ذمہ داری نال عرض کر رہا، میں پھر بات دہرا رہا کہ تمام مکتبہ فکر دیاں کتاباں دے اندر یہ بات موجود ہے، کسی نو دسے نا تے الگ بات ہے، نہ نظر آوے تے سانو کہے اسی انہاں دیاں کتاباں چ بات وکھان دے ذمہ دار ہیں، اگر انہاں دیاں کتاباں چ بات نہ ہوئے۔ امام علی مقام امام حسین رضی اللہ عنہ نے عہد لیا اپنے گھر والیاں دے کولوں، خاص کر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے آپ نے فرمایا بہن میرے نال وعدہ کر، تو علی دی بیٹی ہیں، نبی دی نواسی ہیں، سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی لخت جگر ہے، میرے نال وعدہ کرو تو انو اللہ دی قسم ہے کہ میرے شہید ہون تو بعد اسی پٹو گے نہیں، ماتم نہیں کرو گے، بال نہیں نوچو گے۔ کیوں؟ آپ نے فرمایا میرے نانا نے فرمایا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا پٹے وال نوچے اور گریبان پھاڑے، نبی پاک نے فرمایا وہ ساڈے وچوں ہی نہیں ہے گا، وہ ساڈے وچوں ہی نہیں ہے گا۔